ثنا، او میری دھی۔ ہاں جی ابو۔ اندر کی کردی ودی ایں؟ کجھ نہیں ابو، چیزاں سمیٹدی ودی آں۔ ہلا ایتھے آ جا، بہہ جا۔ بھلا بجھ کے اج میں تیرے کن کی لے کے آیا؟ کی لے کے آئے ہو؟ انج نا، اڈو مڑو انج نہیں نا، مینوں ابو ہن کی پتہ تسی کی لے کے آئے ہو، وکھاؤ کی لے کے آئے ہو۔ موبائل؟ موبائل لے کے آیا۔ سچی؟ روز جوانی آ، ابو موبائل لینا، موبائل لینا ہے۔ تے انج ہک تینوں میں دساں۔ میری دھی، میرے ککھ رکھیں، مینوں سارے اڑدے نو۔ میں چپ کر جاندا، میں آکھیا بھئی جس موبائل لے کے دتا نا، میں تیرے تے بہوں یقین تے بڑا بھروسہ کرنا۔ تے میں آکھیا اسے میں دھی نوں سمجھیساں گیا، تے کجھ ویکھیں میرے ولوں وی۔ ابو، مینوں اس گل دا پتہ ہے کہ تہانوں سارے مطلب منع کردے نے کہ توں دھی نوں فون نہ لے کے دیویں، لیکن مڑ وی تسی ساریاں دی گلاں پچھاں کر کے ودھ کے تسی لے آؤ، تے باقی ٹینشن تسی نہ لوو۔ میری دھی، موبائل برا نہیں، اگر جے ایہدا صحیح استعمال کیتا جاوے تاں۔ ہاں، او تاں ابو گل تہاڈی ٹھیک ہے۔ تے او سم کوئی نہیں لیاندی پیکج؟ او میری دھی، میرا شناختی کارڈ اتھے ہی صندوقڑے چ پیا، میرے کول کوئی نہ، میں کیویں تینوں کڈھا دینی آ؟ ہیں؟ صحیح۔ تے تیرا تے اجے شناختی کارڈ، تینوں میں کتنی واری آکھیا بنوا لا، بنوا لا شناختی کارڈ، چنگا۔ یقین نہیں آندا پیا کہ تسی میرے کن فون لے کے آ گئے ہو۔ او میری دھی آ، تیرے کن ہی، ہور میں کیندے کن لے آونا؟ میں تے تینوں پتہ ہے پورے طور چلانا وی کوئی نہیں ہوندا۔ ہاں، ایہہ تے گل ہے۔ ہاں۔ ہن میں تہانوں کیویں تہاڈا ابو شکریہ ادا کراں، مینوں اتنی خوشی ہوندی پئی ہے نا۔ او کملی نہ سیانی، او ایہہ کوئی نہیں شکریہ، ہن میں تیرا پیو، توں میری دھی، ایہہ تاں کیہڑا شکریہ والی گل ہے؟ ہاں ابو جی، او تاں گل ہے۔ تے دوسرا، تسی بہو، میں تہاڈے کن چاہ بنائنی آ تے مڑ تہاڈا I D card تہانوں چا دینی آ تے سم تے او پیکج تے لوا کے دے چھڑیا۔ ایہہ ہنے ہی تینوں میں کڈھا دینی سی۔ تے ہور ابو، مڑ انجے اس دا فائدہ وی کی ہے؟ بہوں ترکھی تے بہوں کاہلی ایں چھورے، اوئے ہوئے ہوئے۔ ابو مڑ ہن موبائل لیندا ہی نہیں تے ہن کم پورا کرو نا، ہن سم نہ ہووے تے اس دا فائدہ وی تے کوئی نہیں نا۔ تے او I D شیڈی جئی او بنا لینی واٹس ایپ؟ ہاں ابو، او سارا کجھ میں بنا لئی سو، سم تے ہی تے بننی ہے نا۔ چلو جا لے آ، تے او مڑ پیکج توں لوا لینا ہے سم؟ ہاں، انہاں نوں نمبر دسیا ہے، ہاں۔ تے او اس تے پیکج لا دیسن۔ او ہن سم نکلی ہوئی وی ہووے تاں وی پیکج لگ جاندا؟ ہاں، تاں وی لگ جاندا۔ ہلا، ہلا جا۔ واہ کملی دھیے۔ شالا ہر دی عزت محفوظ ہووے تے ہر دے پردے کجے رہون۔ اسی تے دعا کرے نا۔ موبائل لے کے دے دتا ہے تاں ہے، پر دل ڈر ہے۔ چلو خیر، جے میری دھی تے ہوئی نا تے صحیح استعمال کریسی۔ بھانڈے تاں رکھ لواں۔ اوئے ہاں، لوئے اگ بلدی پئی نے، پتہ نہیں۔ ہاں، تو اگ وی۔ امی۔ ہاں میرا پتر۔ اے لا دودھ آندا ای میں، کھگے مائی دا ای، اتے گھیو جمیا ہویا۔ ہلا۔ تے وچ پانی ہن اللہ دے ناں تے نہ پاویں۔ اچھا، نہیں۔ نمک ہی نہ پاویں پئی، جیڑا چاہ دے وچ نمک چا سٹینی ہے نا، او سواد ہی وگڑ جاندا۔ دودھ دی اپنی لذت ہوندی ہے، خاص مائی دا ای دودھ۔ ایں تلی ایں بندہ بوڑے تے ٹنگی جاوے وچ، ایں دی چاہ پکی ہوئی۔ ہلا میرا پتر، میں انجا پکا دیساں۔ تے مڑ تیری نونہہ ول میرا دل بنیا کھلوتا اج جاون دا۔ اج بڑا تیرا دل لگدا پیا نونہہ لے جاون۔ اوئے امی، میرا دل اس توں آندا پیا ہے بھئی سبزی تیری دوندیاں دی، چوندیاں دی لے آمساں۔ او سچ، تیرے چاچے نے نا مٹر چگیندا پیا ای۔ تے اوہدے کول مٹر تے لئی آویں۔ انہاں کھمی پیا آندے اج پلاؤ بناونا مٹر۔ اسے توں تے میں پیا نا بھئی چوندیاں دی سبزی بن جسے۔ آلو وی کوئی بنے کھلوتے نو، کوئی 5-4 کلو او وی چھک لیساں گیا۔ بیڑی بوڑ آلوآں دی میرا پتر، او نری وائی اے۔ مٹر لئی آویں۔ تے گل سن، جے جاویں نا، میری نونہہ نوں تنگ نہ کریں، نہ ذلیل کریں۔ او اگے آہندی ہوندی اے، مینوں امی آکھ بہوں تنگ کردے۔ میں تاں کوئی نہیں تنگ کردا، ذری ایویں کوڑ مریندی اے۔ ہلا، او اگے جا کے جنڈے چھک لینا، او پتہ ای؟ او ایویں شغل کریندا تے ہن میں جدوں دی منگنی ہوئی اے، ادوں دا کدی وی نہیں ایہہ کم کیتا۔ چلو ٹھیک اے۔ ٹھیک اے، میں مڑ جانا امی۔ ہاں۔ منہ ہتھ دھو لواں۔ چل۔ تے چاہ دا کپ بنا جلدی نال۔ آ بس میں ہن چاہ بنانی، توں دھو لا منہ ہتھ تے کپڑے استری ہوئے پئے نو، پا جاویں۔ امی نالے دو کپڑیاں توں گل یاد آ گئی اے بھئی، او چٹے سوٹ دے اُتے داغ استری دا پورا ہی لگا ہویا اے، کی او یاد کوئی نہ رہی اتوں استری چاونی اے کی میں؟ او میرا پترو نا، توں مینوں سد نہ او ماریا۔ توں آکھیا بھئی او آیا ودا ای او دودھی جے کول لینے آنی پئی سے توں۔ تے میں آکھیا بھئی چل میں نکلدی، میں اتے استری رکھ کے او باہر نکل آئی۔ امی، چنگا کیتا ای، 3600 دا سوٹ آیا تے 1500 سواوی لگی آئی۔ میرا پتر ذہن جو ہو جیا میرا، ہن میں تینوں لے دیساں سوٹ، ٹینشن نہ لو۔ چلو ٹھیک۔ ترے ترے لے دیساں۔ ترے ترے، جدوں پرنیونا میں۔ ہاں۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ جلدی بناویں امی، میں منہ ہتھ دھوتی آواں۔ میرا پتر، میں ہن بنا دینی چاہ۔ پتہ نہیں ہن ابو کس ٹائم لے کے آندا سیم۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ اے کی فون تیرے کول کدوں آیا؟ کدوں آیا کی مطلب؟ میں نہیں فون رکھ سکدی؟ کی مطلب بھئی، اے تیرا فون ہے؟ ہاں، میرا ہی ہے۔ دماغ تیرا صحیح ہے؟ کہاں لے دتے؟ میرا تاں ٹھیک ہے، تیرا دماغ کیوں خراب ہویا کھلوتا ہے؟ کہاں لے دتے؟ تینوں رولا کی ہے؟ توں مینوں اگلی گل دس نا، تینوں لے کے دتا کہاں ہے؟ اگر نہ دساں تے مڑ؟ کیوں نہ دسیسیں؟ میری منگیتر ہے، ہون والی بیوی ہے۔ ہوئی تے کائی نہیں مونا۔ تے نالے تینوں کہاں اجازت دتی ہے فون رکھن دی؟ اچھا، مطلب ہنے نال میں جیڑا کام کرنا تیرے کولوں اجازت لینی ہے تاں؟ ثنا، تینوں میں پیار نال تے لحاظ نال گل کردا پیاں، بھئی فون تینوں دتا کہاں ہے تے اے رکھیا کس واسطے؟ اجازت تینوں کہاں دتی ہے اس گل دی؟ میرے پیو دتی ہے۔ تے کیوں دتی سو؟ اونوں دسدا کوئی نہیں؟ کیوں، کی کوئی نہیں دسدا؟ اے معاشرے دی نری گندگی ہے اے فون۔ معاشرے دی کوئی نہیں ہے گندگی، اپنا ذہن فریش رکھنا چاہیدا ہے۔ ہاں۔ اے ہن توں مینوں سمجھاونا بھئی ذہن فریش رکھنا چاہیدا۔ ہاں۔ اچھا۔ ہن جٹ تائیں توں ہن اے فون رکھ لیا، جٹ تائیں تیرے ٹک ٹاک I ڈیاں بن جاسن، فیس بک بن جاسی، یوٹیوب کھل جاسی، ہر شے توں جہان دی او کھل جاسی۔ ہاں، تے اتے چینل تے بنا کے بہہ جاویں تے ویڈیو بناویں۔ ہاں جی، میں ثنا، ہاں جی، تے میں پریمی دی دھی ہاں، تے تماشا بنیسیں توں مڑ۔ تے اسے واسطے ہی موبائل لیا ہے، ہور اس ایندی تینوں کائی نہیں ضرورت۔ اے میں چاچا آندا نا، تے اونوں آندا جدوں لے آندے، واپس دے۔ ایویں دے، واپس دے، میرا فون ہو رہا، واپس کر۔ واہ جی۔ ثنا، میں تینوں پہلاں، تینوں فون دی کوئی نہیں ضرورت۔ ہاں جی ابو۔ آ اینی دو سماں، ہم رہ بیٹھا۔ آ دو سماں اینی تے او 500-500 دا پیکج لگا ای، اک زونگ دی تے دوئی ٹیلی نار دی گئی۔ اچھا، ٹیلی نار دی۔ ہاں، او ہن پیکج، پیسے تاں لے لئے نے، ہن پتہ نہیں اودے آیا کہ نہیں، بھلا پتہ کر کھاں۔ ابو، کملا سیانا توں میرا پیو لگدا پیا، جدوں پیکج او لا چھڈدے نے تے مڑ وچ آ جاندا ہے۔ آ جاندا ہے۔ ہاں، ٹینشن نہ لو۔ چاچا، اک گل تاں دس۔ ہاں۔ بھئی میں فون توں اوندے نال لڑدا پیا۔ تے چنگا توں پیو ہے، مگروں دو سماں وی لیا کے دے چھڈیاں نے، نال پیکج ہی لا کے دے چھڈے نے۔ تے پترا، اے سماں تے نہیں موبائل چلدے، تے پیکج ہوون تے چلدے۔ فون دیون دی میرا پیو ضرورت کیڑی ہے تینوں اینوں؟ کجھ نہیں ہوندا، میں کہیا پتہ نہیں کیوں پیا بولدا، کی وجہ اس سو۔ ابو، میرے کول بیٹھی ہوئی تے آ کے فون کھو لیا اس۔ لے دس۔ اوئے، آپ بندہ ٹھیک ہووے تے کجھ وی نہیں ہوندا۔ جا توں اندر جا۔ جا اگاں۔ اندر جا۔ بڑیا کیوں پیا جھڑکنا؟ چنگا بھلا سیانا میانا۔ اے چھوہر تاں ہے نہیں، دھی بھین ہے۔ توں فون دے چھڈیا، جٹ تائیں ایندے نمبر ہو جاسن لیک ہوراں پراں، چھوہراں کول نمبر آ جاسن، ملوک کالاں نوں شروع ہو جاسی، ملوک وان وان دی لکڑ اے، کوئی کیویں گل کریسی، کوئی کیویں گل کریسی۔ میں کم از کم نا، میری ہوون والی بیوی ہے، میں اے چیز نہیں سن سکدا۔ پتہ نہیں توں پیو ہو کے تے اے کیڑے کم تے شروع ہویا کھلوتا۔ او پاگل ہویا ہے، میری دھی سیانی ہے، مینوں اپنی دھی تے بھروسہ ہے۔ تینوں بڑا بھروسہ ہے دھی تے، بہت زیادہ ہی بھروسہ ہے، کوئی حد توں زیادہ ہی بھروسہ تیرا بن گیا۔ بڑیا کیوں ایویں کھپے جانے تے کیوں درالا چ ایویں میرا وی دماغ پیا خراب کرے نا، کجھ وی نہیں ہوندا، میری سیانی دھی ہے۔ مینوں نا چاچا، اگلی گل دا نہیں پتہ۔ آ فون ایندے کول لاؤ، جویں ہی لینے، جیڑا طریقہ ہی لاونے۔ کہ فون لو، میں آپ لے کے دتا ہے۔ سمجھدا کیوں نو پیا؟ اے نری غلاظت ہے چاچا، نری غلاظت ہے۔ او صحیح ہے۔ اس دھی تہاڈی، تہاڈے ہتھاں چوں اس فون دی وجہ توں نکل جاونا۔ صحیح استعمال کریوے نا تے کجھ وی نہیں ہوندا۔ آ بندہ نہ خراب ہووے، کجھ وی نہیں ہوندا۔ میں مٹر چائی لیواں لیبر کول اتھوں 2-4 کلو، امی آکھیا۔ ہاں۔ تے میں واپسی تے آندا پیا، مڑ میں آ کے تیرے نال گل کرنا۔ اے فون میں کوئی نہیں ایندے کول رہن دینا۔ ایویں دماغ تیرا خراب ہویا۔ نال میں آہدا پیوں چاچا، اے فون ایندے کول کوئی نوں رہن دینا میں۔ مینوں اے وارث بالکل کوئی نوں، اونوں دس چھڈ۔ اوئے کھپ نہیں تے نہ دماغ خراب کر، ایویں میرا وی دماغ خراب کیتی جانا۔ فیر ہن فون لے لے تے ہن ڈیڈھ پیڑ چھٹی کھلوتی نے۔ کی ہویا جے بالی او فون شون کر لوے؟ اس کہیں نوں کرنا بلادری توں علاوہ؟ دس انہاں بندیاں دی گل ویکھ۔ اچھا رے۔ پتہ نہیں گھر دیاں نال باہر دیاں نوں کیڈا رولا ہوندا ہے۔ بھئی، ابو سماں لایا ہے تے میرے کن لایا، تینوں کیہڑا مسئلہ ہے؟ ایویں ویلا رولا گھتی رکھدا ہے۔ گھتی رکھے، مینوں کیہڑا فرق پوندا ہے؟ جدوں شادی ہو گئی، اودوں ویکھساں گے۔ اپنی I D وغیرہ ساریاں بنینی آں۔ ہم پہ جو نظریں تم ملاؤ گے۔ ہیں؟ ثنا بی بی فیس بک تے کی کردی پئی ہے؟ ایہدے کول تاں موبائل ہی کوئی نہ یار۔ فرینڈ ریکویسٹ بھیجنا۔ بھیج دے۔ اچھا، ایک کام کردا، میسنجر تے میں گپ لینا، بھلا کی آہندی ہے۔ آن لائن بیٹھی ہے۔ السلام علیکم جی، ثنا، کیا حال ہے؟ آپ نے بھی موبائل لیا ہوا ہے، ہمیں تو پتہ ہی نہیں تھا اس بات کا۔ وائس کیتی، ہن ویہنے ریپلائی دیندی ہے کہ نہیں۔ اے تاں میسج حیدر دا آیا پیا، جیہڑا ساڈا گواڈی چھور ہے۔ چلو، موبائل دا ایک تاں فائدہ ہو گیا۔ اونج تاں ویسے اس نال گل ہونی کوئی نہ۔ چلو، ہن تاں گل ہوندی۔ چل، اس نوں میں نمبر سینڈ کردی آں اپنا۔ وعلیکم السلام۔ ہاں جی، میں بالکل ٹھیک ہوں اور میں نا آپ کو اپنا واٹس ایپ والا نمبر سینڈ کرتی ہوں، آپ مجھے کال کریں، ٹھیک ہے؟ ہاں، نمبر تے سینڈ کر چھڈیا۔ ہن ایندی کال آ جاوے۔ کسے نوں کی نالے پتہ لگنا، ابو نوں تاں پتہ ہی کوئی نہیں فون دا۔ اس تاں میرے کول نپیا ہی کدی نہیں۔ ہاں، ہک ہے مصیبت، سر دی پیڑ، آمن شیر۔ چلو کوئی نہیں، گل شل کر کے ڈیلیٹ کر لیساں۔ کال بھی آ گئی، واہ۔ ہیلو۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ثنا جی، کیا حال ہے؟ میں ٹھیک ہوں، آپ سنائیں، ٹھیک ہے؟ ہاں جی، الحمدللہ۔ مجھے تو امید ہی نہیں تھی کہ آپ اپنا نمبر مجھے بھیجیں گی۔ کیوں نہیں امید؟ کیوں، آپ اتنے تو برے نہیں ہیں، آپ اچھے ہیں۔ اور سنائیں، آپ واپس آئے ہیں یا نہیں آئے؟ نہیں، میں فی الحال تو فیصل آباد ہی ہوں۔ اچھا، سمجھ نہیں آ رہی، آپ اردو ہی بولتی ہیں یا پنجابی بولتی ہیں ویسے؟ بس، جیسے آپ سمجھ لیں، اردو بھی بول لیتی ہوں اور پنجابی بھی۔ چلیں، پنجابی میں گپ لگا لیں۔ اچھا، اچھا۔ چلو، ہور سنا، ٹھیک ہے؟ میں بھی ٹھیک ہاں، بڑا اچھا لگ رہیا تہاڈے نال گل کر کے۔ مینوں وی تھوڑا تھوڑا اچھا لگ رہیا۔ اچھا۔ ایہدا مطلب ہے ساڈے دل دے تار ملدے نیں۔ ہاں، او تے گل ٹھیک ہے۔ تے باقی میری گل سن کے نا، توں مینوں آپے کال میسج نہیں کرنا، ٹھیک ہے؟ اچھا، ٹھیک ہو گیا۔ میں، مطلب، تینوں آپے جس ٹائم ایزی ہوئی، میں تینوں آپے کر لیساں، ٹھیک ہے؟ صحیح ہو گیا۔ تے اگر ٹھہرو تسی، کال تے نہیں کٹو۔ ہاں، میں کال کٹو ہاں، میں چھت تے آئی ہاں تے میں میسج ویکھیا تے میں کہیا چلو تہانوں نمبر سینڈ کر دینی ہاں۔ تے بعد وچ میں گپ لیساں، ٹھیک ہے نا؟ میرا ابو تھلے بلائیندا پیا مینوں، ٹھیک ہے؟ اچھا، چلو ٹھیک ہے، میں رابطہ ضرور کریا، مینوں میسج ضرور کریا۔ نہ کرنا ہوندا تے تینوں نمبر کوئی سینڈ کرنا ہی؟ ہاں، ایہہ گل تے ہے۔ تے رابطہ میں کرساں۔ اوکے، اللہ حافظ۔ اوکے، اللہ۔ نمبر شمبر ڈیلیٹ کر کے تھلے جانی ہاں۔ اجے تائیں نہیں میرا پوترا آیا پیا۔ آہندا، امی میں ہن۔ کی ہویا ای؟ گیا چاچے ولے تے منہ پیڑا کر کے آیا بیٹھا میرا۔ کجھ وی نہیں ہویا۔ توں دس تے سہی۔ امی، گل ہن نا حد توں زیادہ ودھ گئی ہے۔ تے کی ہویا؟ حد توں زیادہ ودھ گئی ہے، کوئی گل دسے گا میرا پتر تے؟ کی دساں؟ کڑی نوں اس موبائل لے کے دے چھڈیا میرے سوہرے شریف۔ موبائل؟ ٹچ او وی دوآ ٹچ او، آ ایڈا نہیں شاندا۔ صحیح ہو گیا۔ تے دو دو سماں پئی چلیندی ہے۔ جو میں گل کیتی ہے تے اگوں وی چار کہانی بولی ہے۔ تے پیو جے پیو نوں گل کیتی ہے، کو خیر ہے، میری دھی ہے، لاڈی ہے، فلان ہے، دھیان ہے۔ صحیح ہو گیا۔ او پیو نوں کوئی نہیں پتا بھئی موبائل لے کے دتا سوں۔ اج کل کی زمانہ چلیا کھڑا ہے۔ اے موبائلاں تے کتنے گھر اجڑے بیٹھے۔ مینوں نہیں پتا میری ماں۔ جا کے گل کر انہاں دے نال۔ بس آندے رکھ کے دیویں۔ میرا پتر، میں جانی آں، میں انہاں نوں آہنی آں۔ ہن اللہ جانے او کی کردا کی نہیں۔ کی کرنا؟ کوئی نہیں دے رکھدے نیں۔ اگے مینوں آہندا پیا جی، آ 4-5 مہینے گزارو تے مڑ دے رکھ دیساں۔ دے نہ رکھ کے دیویں نا تے جواب دے کے آ جاویں۔ اے لعنت مکا لا، ہن میں نہیں برداشت کر سکدا۔ جدوں ایتھے آ گئی نا، میں لتر ہیٹھ ایں دیساں نا، بھئی او شودی فون شون ہر شے نوں بھل جاسی گے۔ پیو جیہڑے ہوندے نا، دھیاں نوں سکوں روک دین بھئی موبائل نہیں میرا پت رکھیندا۔ او کول دے لے کے تن دھی نوں دتی بیٹھا۔ ساڈی نسل وچ اے عادت کائی نہ، اے گل کائی نہ۔ اس نواں کم کر دتا ہے۔ ہن دوئیاں وی ساریاں آکھسن ملاخ نوں، سانوں تاں فون لے دیو، فلانے دی، فلانے دی نونہہ، فلانے دی دھی، فلانے دی سوانی۔ او فون رکھی ودی ہے۔ نہیں، میں کر لینی ہے ایہدے نال جا کے، پریمی نال۔ دیر رکھ کے دیسی، دیر نہیں تے جواب دیساں۔ ٹائم ہن لینا دینا کوئی نہیں، ٹھیک ہے نا؟ اونوں آکھ بس ہکا گل۔ ڈیٹ کیہڑی دینا ہے جس تے کر کے نبھا کے دینا ہے۔ لمبے والی گل کوئی نہیں، مہینے والی۔ چلو ٹھیک ہے، میں پرنا کے دیوے تے مڑ اللہ دے حکم نال اے سنا، اے پچھلیاں نوں روک مرسی بھئی میں کسے دے ہتھی آئی ہاں۔ اڑا میرا پتر، توں ایویں نہ کاوڑیں، میں جانی آں، کرینی آں گل۔ تے آکھدی آں نالے بھئی آ موبائل نہ اینوں لے کے دے، اے کول لے لا موبائل۔ ٹھیک ہے، جا میری ماں۔ ہلا میرا، میں جانی۔ اک واری آ جانی ہے نا پرنی کے، مڑ سنا ویکھ تیرا میرا پیچا کیویں پوندا ہے۔ مڑ میں تینوں آکھساں بھئی آکڑدی کیویں ہے؟ توں مینوں آکھن والی کہ توں کون ہوندا ہے فون توں روکن والا تے تیری جرأت کیویں ہوئی ہے؟ پیو دے بوہے تے میں بیٹھی ہاں تے توں مینوں فون توں روکدا پیا ہے۔ مڑ میں تینوں دسیساں بھئی ہن پیو نوں سد۔ اے کی میرا پتر ویندی رہنی ہے؟ مینوں وی کیویں سکھا۔ ابو، ہن اے دس، تینوں کوئی فیس بک چلاونی آندی ہے؟ نہیں، کوئی نہیں میں چلانی۔ اوندے کی ہوندا ہے؟ اوندے چ بس ملک نوں وکھیندا ہے۔ ملک نوں وکھیندا؟ ہاں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال ہے؟ ہاں، ٹھیک ہو؟ فرزانہ، کی حال ہے؟ بس ٹھیک ہاں۔ بڑا دل کڈھیا ای اج۔ دل کڈھنا نہیں۔ اللہ۔ توں سنا؟ اللہ دا شکر۔ سب ٹھیک ٹھاک ہے؟ بالکل ٹھیک ٹھاک۔ ہن میں پریمی تیرے لے آئی ہاں۔ چاہ پکا۔ آنٹی، ساہ لوو کوئی، پانی شانی، چاہ شاہ لے آواں؟ چاہ پکا نا، مڑ پچھی۔ ہاں، جا بنا دے چاہ دا کپ۔ خیر ہے، اج بڑی چویں چویں آئی ہے، کاوڑی کاوڑی۔ توں ہور کی کراں؟ مینوں اے دس، ساڈی کسے نسل دے وچ ہے، کسے دھیاں دے ہتھی موبائل ہے؟ توں چنگا کم کڈھی کھڑا بھئی اپنی دھی نوں موبائل لے کے چا دتا ای۔ ہن موبائل نال کی ہوندا؟ کی بھیڑ ہو جاندا موبائل نال؟ او بھیڑ نہیں ہوندا۔ او کئی گھر اجڑدے نیں اس موبائل توں ہی۔ اوئے اللہ دا ناں ای، ہن تینوں دسیا ہونا تیرے پوترو۔ آ تیرے اگوں ہتھ بدھی کھلی آں۔ ہلا۔ مینوں دے رکھ کے دے، مینوں اپنی نونہہ میں اپنے گھرے لے جاواں۔ توں جیہڑا ایتھے بہا کے اونوں دینا پیا نا صفتاں، او مینوں سارا پتہ ہے۔ او میری دھی ہے، تسی تاں میں آں نا بھئی، گل سنے نا میری، جیہڑا کسے تے انگل اٹھیندا نا تے ترے انگلی اپنے نال ہوندیاں نو۔ ہاں، کجھ ویکھیا کرو۔ دھی نوں لوڈاں چ وگاڑ چھڈو، ہور تیرے چ کم کوئی نہیں۔ توں اونوں ڈک نہیں سکیا؟ میرا پوترا، تینوں پرناونا وی ہے، تیرے گھر والے دی مرضی ہوئی تے موبائل رکھیں، نہ مرضی ہوئی تے نہ رکھیں۔ اوئے، او تاں مڑ اگاں ویکھیا جاسی، جدوں پرنی جانے آ، مڑ تاں انہاں دی ہو گئی۔ ہن جتھاں تک تاں میرے بوہے تے بیٹھی، میں تاں لاڈ کرانے نا۔ تے ہور لاڈ کوئی نہیں آ، اسے موبائل دا لاڈ ہے۔ او فرزانہ، او 24 گھنٹے میرے کول بیٹھی رہندی ہے، او مینوں پتہ ہے او جتنے کو فون کریندی ہے۔ میرے پوتر نوں نہ اے گل چنگی لگی، ٹھیک ہے نا؟ بھئی ساڈے وچ کوئی موبائل رکھدا ہووے تے مڑ اونوں گل چنگی لگی آ اے، لیکن اونوں نہیں وارے چ۔ او چھوہر آہندا بھئی میں اس کم توں ہی بیزار آں۔ ویکھے نا فرزانہ، اوندے اپنے گھر تک اودا حق ہے، ایتھوں میرے گھر تک اودا حق نہیں۔ تے اجے او میرے بوہے تے بیٹھی۔ نہیں۔ تے منگیتر ہے، کوئی سوانی وی بن گئی ہے۔ صحیح ہو گیا۔ کجھ ویکھیا کر، کجھ آپ اپنے آپ۔ ساڈا کم ہے تینوں سمجھانا، لیکن توں نہ سمجھے تو تیری اپنی مرضی ہے۔ سمجھ مینوں آندی پئی، اسی پاگل نہیں سے، اسی روٹی نوں انھا نہیں سے آہندے۔ چلو ٹھیک ہے بھائی، ٹھیک ہے، کریں جو وی کم کرینا پیا، ٹھیک ہی کرینا پیا۔ اج توں پئی کرینی، کل نوں کوئی تھیں والا کرسی تے مڑو سانوں چنگا لگسی گیا۔ صحیح ہو گیا، تھیں والے دی ضرورت نہیں کوئی گل کرے، ٹھیک ہے نا؟ لے، جس توں شروع ہوئی کھلوتی مڑ تھیں والے تے منہ ڈھکینے نو۔ اچھا، تے میں آئی ہاں تیرے لے ہن پریمی۔ ہاں۔ مینوں ہن دس، میری کدوں میں دن رکھ کے دینا، میں اسے دن برات لے کے تے اپنے پوتر دی آ جاساں۔ ہن ایڈی کیہڑی گھابر پئی کھلوتی تے کیہڑی کاہل ہوئی کھلوتی ہے؟ کوئی آٹا جیہڑا خراب پیا ہوندا۔ زیادہ دن نہیں چاہیدے، مینوں چاہیدے وی تھوڑے دن نیں۔ چلو، میں اپنی دھی نال صلاح کریساں تے تاں صلاح نال ہی ہوندا۔ ہن میں اوہدا گل تاں کوئی نہیں نا گھٹ چھڈنا، بھئی توں ہنے بالکل۔ توں مینوں اے دس، ہن دھی کولوں پچھ کے دن وی مینوں دسیسیں، تاریخ وی رکھسیں، ہیں؟ توں ساڈی میں تاں سمجھ نہیں آندی۔ اسلام وچ وی ہے، اپنے دھی پتر توں پچھ لینا چاہیدا، انہاں دی رضامندی ہونی چاہیدی۔ کہ ہن میں ڈانگ چا لواں تے ایہہ تے گل نوں جدوں دتی اے یا نا، تے اودوں دھی نوں پچھیا کوئی نہ یا۔ ہن دن مینوں رکھ کے دیون نوں، ہن دھی نوں پچھ کے صلاح کر کے مڑ توں مینوں دسیسیں۔ لیکن ایہہ ٹائم اساں کوئی ٹائم شائم نہیں لینا، تے نہ کوئی سوچن دی گل اے۔ اوہدا دھی نوں میں دسیا تاں نا بھئی میں تیرا رشتہ فلانی جگہ تے کروں گا۔ ایہہ ماں پیو دے ہتھ وچ ہوندا۔ ایہہ نہ بھئی دھیاں کولوں پچھ کے دن رکھیندے۔ اچھا بابا، اچھا، اسی کدے اچڑے نسے جاندے، دھی توں پچھ کے میں دسیساں گا تینوں۔ چلو ٹھیک اے۔ دو چوں دیہاں چ نا، ایہہ وی تہانوں کلیئر کر دے۔ چلو کر دے کلیئر۔ ہاں۔ توں اک مینوں نا، او ناں ہی اے تیری، ہاں مینوں نہیں نظر آندی پئی۔ ہاں کریساں، ہاں کریساں، اللہ دا ناں ای، ہولی بول، آنڈھ گوانڈھ کی آکھسن گے بھئی، اس گل توں پئے لڑدے نو۔ گل توں پئے لڑدا، توں چنگی گل کرینا پیا، لیکن مینوں فون کر کے دس چھڈیں۔ اوئے ہن چاہ تاں پیتی جا۔ میں نہ پیتیاں آئیاں چاواں۔ او کی ہو گئی کیری تینوں؟ او چاہ چھوہر دھری کھلوتی اے۔ ایہہ سوانی کدی نہ ہٹے، ایہہ تاں اگے ظلم دی گڈھی آ۔ اللہ دے حکم نال توں پتر تاں پٹیا ای سوس۔ ہاں، ہاں، چھورے وگ گئی اے او۔ حیدر، باقی تے ساریاں گلاں ہوندیاں رہسن تے ہو وی گئیاں، تے میں تیرے نال اک ضروری گل کرنی اے۔ جی، حکم کرو۔ آ مشیر دا تاں تینوں پتہ ہی اے کہ او میرا منگیتر اے۔ تے شادی واسطے نا ہن ابو، مطلب کہ ابو نوں تنگ کیتی کھلوتا اے۔ تے ایہہ نہیں اے کہ مطلب اک پیار توں یا مطلب بھئی اس دا گزارا نہیں اے، اس توں نہیں۔ ہاں، ہاں، اس فون کیوں رکھیا ہویا اے، فون کیوں چلیندی پئی اے؟ مینوں آہندا پیا جنے، توں اک واری میرے گھر پرنی کے آ لا تے میں تینوں دسیساں توں کیویں فون چلینی اے۔ تے مطلب جیویں اک لڑائی دا اس نوں تیرے موبائل رکھن دی اتنی ٹینشن کیوں اے؟ او آہندا کہ موبائل نہ رکھو۔ مطلب پتہ نہیں اس نوں کی فون وچ ایشو اے، آہندا توں فون نہ رکھ، ایہہ او، سوانیاں نہیں رکھدیاں۔ تے نالے جینوئن گل تے ہے کہ حیدر، پہلے تے میرا دل ہائی کہ اس نال میری شادی ہو جاوے۔ جی۔ لیکن جدوں تیرے نال میرا کنیکٹ ہویا، ہن میرا دل ہی نہیں کردا، ہن میں کی کراں؟ سچی پچھیں نا تاں جدوں فرسٹ ٹائم میں تہاڈی I D ویکھی آئی نا، میں تاں اس دن ہی مطیع ہو گیا۔ اچھا۔ پہلے وی تہانوں ویکھدا ہاں، لیکن کوئی کانٹیکٹ کرن دا ذریعہ ہی نہیں تہاڈے نال۔ مڑ بھلا ہووے تہاڈے پاپا جی دا، انہاں تہانوں موبائل لے کے دتا، تسی آپے ہی فیس بک تے آئے، سوشل کانٹیکٹ ساڈا ہو گیا۔ ہاں، تے ہن اج اسی اتھے بیٹھے ہاں۔ تے توں مینوں اس گل دا کوئی حل دس نا، ہن میں کی کراں؟ او تاں جیہڑی میری ہوون والی سس اے مشیر، اس اپنی امی نوں گھلیا تے او تاں کافی ابو نال لڑائی شڑائی کر کے گئی اے، سانوں دن رکھ کے دیو، اساں ہنے کرنا، ہن تہانوں اسی ٹائم نہیں دینا، ایہہ او۔ عجیب زبردستی اے۔ ثنا، پتہ کی اے، اس ٹائم ساڈے کول ہکو حل اے۔ اگر توں چاہنی اے نا کہ توں احمد شیر توں جان چھڈاویں، میرے نال توں رہویں، اس دا حل میرے کول اے۔ کی؟ آپاں چھڈ دینے آں علاقہ وی۔ اچھا، دور چلے جانے۔ اچھا، مطلب بھئی اونج کتے وگ جاویے۔ میں ویزا لگوینا تیرا وی تے اپنا وی۔ پاسپورٹ بنوا لینے آں تے اس توں بعد دبئی چلے جانے آں۔ کیسا آئیڈیا؟ ہاں، آئیڈیا تاں تیرا صحیح اے۔ لیکن، لیکن، لیکن ہک چیز ہور، میں اپنا تاں چلو ارینج کر لیساں گیا۔ تے جیہڑا تیرا ویزے the face وغیرہ ہونی اے نا، او توں اوکھے سوکھے توں خود ارینج کرنی اے، لیکن میں اتھے جا کے تینوں سارا کجھ میں واپس کر دیساں گیا۔ کیونکہ میں اتھے جاب وی کرنی اے نا، تے تینوں پتہ، باہرلی کنٹریاں دے وچ تے لکھاں دے وچ سیلریاں ہوندیاں۔ ہاں، مینوں تے میں او کدے پیسے بھیجنے نیں؟ میں تینوں ہی نہیں دینے، مڑ تیرے کول ہی ہونے۔ اچھا، کتنے کو پیسے لگسن؟ توں اس طرح کر، توں 3-4 لکھ تاں ارینج کر نا۔ 3-4 لکھ؟ ہاں۔ مشکل کوئی نہیں تیرے کن یار، تیرے ابو دے اتنی ماشاءاللہ زمیناں ہن، ہن تاں مٹراں دی اونوں کافی کمائی ہو رہی اے۔ ہاں، او تاں مینوں پتہ اے، او تاں مشکل کوئی نہیں، لیکن چلو، کھڑ لیساں، کوئی مسئلہ نہیں۔ ہاں، میں گل اج ہی چلینا، میرا دوست اے اتھے پاسپورٹ آفس۔ لیکن گل پکی شکی کریں، ٹھیک اے نا؟ کیونکہ تینوں پتہ اج کل دھوکے شوکے وی ہو جاندے نیں تے مڑ ایویں پیسے لڑا کے نہ بیٹھے۔ نہیں، دھوکا میں کسے نال نہیں ہون دیندا، باقی توں میرے تے یقین رکھنا۔ تے جس ٹائم تیرے کول پیسے ارینج ہو جاون نا، میرے نال کانٹیکٹ کریں، میں تیرے کول پیمنٹ نپ لیساں تے میں passport, visa, every thing clear کریساں۔ گل سن، پیسے اونج تاں مطلب ابو کولوں میں منگ نہیں سکدی اتنی، کیونکہ اس آکھنا تینوں کی ضرورت اے۔ تے ہاں، اس دے پیسے ہوندے نا، تے اتھوں میں چا لیساں۔ ثنا یار، جدوں تجوری دی چابی تیرے کول ہوندی اے، گولڈ سارا کجھ وچے پیا ہوندا اے۔ او تے اوہی گل کردی پئی نا، مطلب اونج نہیں منگدی، لیکن ہاں، میں پیسے ہن مینوں پتہ جتھے او رکھدا، سارا کجھ میرے سامنے ہی ہوندا اے۔ تے میں اتھوں چا کے تینوں ہن میں فون کریساں، ٹھیک ہے؟ چل ٹھیک ہے، ڈن ہو گیا۔ ہاں، چل ٹھیک ہے، ہن چلدے ہیں۔ احمد شیر دا ہی کوئی نہیں پتہ، ادھر کدی باہر نکلیا، ویکھ لیو، تے تینوں پتہ ہی ہے، تماشا بنیسی گیا۔ چل ٹھیک ہے۔ چل۔ اوکے۔ مینوں اٹھوا۔ احمد شیر، کھائے میرا پت کھلا، کیوں؟ ہاں، لکڑی کو بناؤں گا۔ آ لکڑی اگے بنیاں پئیاں، توں انہاں نوں رہن دے۔ ٹھیک ہے نا؟ گئی آں میں تیرے چاچے ولے۔ اس حامی تے بھری ہے، لیکن اس نال اے وی آکھیا میں دھی کولوں پچھ کے تے مڑ تھانوں دسیساں ٹائم۔ بس صحیح ہو گیا۔ ہن ایہو دینہہ رہندا سو گل کرن دا۔ بھئی دھی کول پچھ کے تے اس کرنا ہے، بھئی میں کراں یا نہ کراں، میں ڈیٹ رکھاں یا نہ رکھاں، یا تیرا کی ارادہ ہے؟ جے دھی آکھوس بھئی میں نہیں کریندی تے مڑ کی کریسی ساڈے نال؟ او جیڑے وی گھر دے کم کریندا پیا، او دھی توں پچھ کے کریندا پیا، ٹھیک ہے؟ اتنی او سرے چڑھ گئی ہے۔ میں اس نوں آکھیا وی اے موبائل نہ لے کے دیویں، گزارا نہ یا ہوندا۔ ہن کپڑے چا لے دیویں پیا، آہندا تسی گلاں کردے پئے ہو تے باہرلیاں وی کرنیاں۔ اونوں آکھو، اسی تے تینوں مت دیندے پئے، اسی گلاں نہیں کردے پئے۔ باہرلیاں تاں تیری دھی دا ڈرامہ بناونا، تیری عزت دا جنازہ کڈھنا ای نے۔ میرا پتر، اونوں مت دی لت لگدی پئی اج، ٹھیک ہے نا؟ اس کوئی نوں سننی، او دھی دے پیار چ اینج انھا ہو گیا ہویا۔ اس نوں کوئی نہیں بھئی اس موبائل دے مگر کی مسئلے بندے نو۔ جے اوندی دھی جواب دے چھڈے بھئی میں نہیں کردی تے مڑ اسی کتے جاساں گے؟ ایہو کم تے مینوں تے شک ایہو کرنا سو، ہور تے کجھ نہیں سو کرنا۔ تے میرے پلے کی راہسی میری ماں؟ چلو، 3 دناں the time دتا سو۔ تے جے اونے سانوں دسیا تے نہیں تاں تینوں ٹائم دیون دی ضرورت کیڑی آ؟ اونوں آکھنا ایہو سد او کوڑے نوں، سد کے تے پچھ لا تے سانوں جواب سوال دے۔ میرا پتر، میں آندی رہی ہاں، اس آکھیا توں جا، میں فون کر دیساں تیرے پتر نوں۔ صحیح ہو گیا میری ماں، لٹکائی جا، لٹکائی جا۔ اے ہر بلا ساڈے سر پونی ہے، ویکھ لویں توں۔ ہن میرا پتر اتھے مینوں اے دس، اوہدی دھی ہے، دیوے نہ دیوے، ہن میرا اتھے زور تے کوئی نہیں نا۔ دھی ہے تے جواب تے دے سکدا ہے نا، دے چھڈے جواب، کوئی نہیں مسئلہ۔ چلو، آ جاسی اے فون تے کر لیساں گل جیہڑی وی ہوئی۔ اگے چل گھر۔ پیسے وی پا لے، سونا وی وچ پا لے۔ تے ہن حیدر نوں کال کر لینی آں، اس کول پچھدی آں کتھے آ۔ ہیلو۔ جی۔ ہاں حیدر، کتھے ہے توں؟ میں ایدے اڈے ول کھلاں تے توں انج کر، سارا کجھ ریڈی کر لیا؟ ہاں، میں سارا کجھ پا لیا تے بس میں نکلن لگی ہاں، جگہ دس جلدی کر۔ اچھا، توں نا انج کر، جیہڑا تیرے ہے نا تھیں دے نال والا اورا چوک، اتھے کوئی نہیں بندہ شین ویڈا ہوندا، توں اتھے آ تے میں ادھروں موٹر سائیکل لے کے آنا، میں تینوں چھڑا لینا۔ چل ٹھیک ہے، میں آندی پئی ہاں، توں جلدی آ۔ اوکے۔ اتنا ٹائم ہو گیا اتھے کھلوتے، آندا وی پیا کہ ہنے آندا پیا، آ وی جا، وچلے سان چ کھلاریا ای سو۔ ماشاءاللہ۔ توں تاں پہلے مینوں ایہہ دس، کتنا ٹائم ہو گیا مینوں اتھے کھلوتے ہوئے، توں کدھر رہ گیا؟ یار، موٹر سائیکل جیہڑا نا، اس دا کوئی کم جیہا کروانا ہا، میں کہ سفر تے جانا تے بڑو جلدی جلدی۔ تے توں سنا، سب کجھ ریڈی ہے؟ ہاں، سارا کجھ، پیسے وی ایسے چ نے، کاغذات وی ایسے چ، سونا وی، ہر چیز ایسے چ۔ چلیے؟ نہیں، توں 1 منٹ نا، صرف 5 منٹ اتھے ویٹ کر، توں بیگ مینوں دے۔ ہاں۔ میرا اک دوست ہے اتھے، میں مڑ تینوں اوہدے نال لے کے نہیں نہ جا سکدا، تے میں او کجھ کاغذات ہن چیک وی کروانے آ، کلیئرنس کروانی ہے نا۔ تے میں آندا پیا، صرف 5 منٹ ویٹ کر۔ ہاں، چلو ٹھیک ہے، جلدی آویں۔ اک ہور کم کر، میرے موبائل دی نا بیٹری لو ہے، او بند ہے، تے اپنا موبائل دے، میں نا کوئی کاغذات سکین کرنے نے۔ چلو ٹھیک ہے، لے جا، کوئی مسئلہ نہیں تے۔ میں سکیننگ کروا کے میں ہنے آندا پیا۔ گھڑی تے ٹائم رکھ کے صرف 5 منٹ ویٹ کر۔ جلدی آویں مڑ، ہیں۔ میں آیا۔ کتے ولنا نہیں۔ ہن بس جلدی آ جاوے تے اسی نکل جاویے۔ کتنا پتہ نہیں اس ہن ویٹ کروانا ہے۔ کتنا ٹائم ہو گیا، 2-3 گھنٹے ہو گئے، حالی تک حیدر کوئی نہیں آیا۔ تے راہ تے میں بیٹھی ہوئی ہاں، کسے مینوں ویکھ لیا تے مڑ؟ جے اگر حیدر نہ آیا تے مڑ کی بنسی؟ نہیں، انج نہیں کردا، آ جاسی، کی پتہ کوئی مسئلہ۔ ثنا بہن، تے اتھے کی کریندی بیٹھی ہے؟ کجھ نہیں بھائی، ویسے بیٹھی ہوئی ہاں میں۔ ویسے کیوں بیٹھی ہے؟ توں اتھے راہ دے اُتے بیٹھی ہے، کملی بہن۔ بھائی، تہانوں میں صحیح گل دساں، تہاڈے کولوں میں کی لکاواں؟ کی گل ہے؟ بے فکر ہو کے دس، کی بنے؟ ناراض تاں نہ ہوسو؟ میں کیوں ناراض ہونا؟ گل دس۔ بھائی، او جیہڑا حیدر نا ہی۔ تہاڈا گواڈی؟ ہاں جی، او ساڈا گواڈی۔ اس نال میری گل بات آہی تے اسی جاؤ آسے تے او میں تے گھروں پیسے شیسے ہر شے لے کے آئی ہاں۔ تے او آیا کوئی نہیں؟ او میرے کول لے کے گیا، موبائل وی میرا لے کے وگ گیا تے 2-3 گھنٹے ہو گئے نے، حالی تک واپس کوئی نہیں آیا۔ ہور کیہڑی شے لے کے او گیا؟ سونا وی ہے تے پیسے وی ہن۔ توں گھروں چا کے لے آئی ہیں؟ ہاں، میں گھروں لے کے آئی ہاں تے ہن میں گھر کیویں؟ اس جیڈا دھوکے باز تے فریبی انسان ہی کوئی نہیں۔ 3-4 دن پہلے او مینوں ٹکریا، او پاسپورٹ آفس وچ ودا، اتھوں کوئی ویزا، کوئی دبئی کے پتہ نہیں کداں جاؤ آ، کوئی رولا گھتی ودا۔ سچی بھائی؟ ہاں۔ مڑ اس دا مطلب کہ او میرے کولوں پیسے لے کے تے او کلا وگ گیا، مطلب میرے نال دھوکا کیتا ہے۔ کملی آ، تینوں آکھیا کائیں توں اس تے ویسو۔ اج دے دور وچ وفا کیہدے وچوں لبھنی، جیہنے میرے نال دھوکا کیتا سو۔ او بس تیرا برین واش کر کے تے ہر شے لے گیا۔ بھائی، ہن میرا کی بنسی؟ گھر تاں رولا پیا ہویا ہونا تے گھر میں جانا وی کیویں؟ ابو جتنا میرے نال پیار کردا، اس دے غصے توں وی مینوں اتنا ہی ڈر لگدا ہے۔ تیرا بھرا کس مرض دا دوا ہے، حالی وی ڈلے بیراں دا کجھ نہیں گیا۔ توں مگر بہہ، میں تیرے نال ہاں تے تیرے گھر۔ نہیں بھائی، میں گھر کوئی نہیں جانا۔ او کجھ نہیں چاچا دا، میں تیرے نال تیرے گھر جاساں، میں انہاں نوں ساری گل سمجھیساں۔ ہن جیہڑا ہونا او تاں ہو گیا، او تاں نس گیا۔ اس ہن تہاڈے اتھے کدے آونا؟ تے پروف وی کوئی نہیں، کی آکھسیں بھئی کس ناطے تے ہن دتی ہے تو او مطلب سارا فون وی اور اس توں بعد اپنا پیسے تے سونا وی کس ناطے تے دتا؟ چپ ہی ہے، ایہدا حل ہی او چپ ہی ہے۔ میری بہن، غلطی اپنی ہے۔ بھائی، غلطی تے نہیں ہے، بہوں وڈا گناہ ہو گیا میرے کولوں، تے میں گھر کیویں جاساں بھائی؟ توں میری گل سن، میرے مگر بہہ، میں چاچے نوں سمجھیساں۔ بہو، میں تینوں چھوڑ آمنا تیرے گھر۔ کجھ وی نہیں ہوندا، مڑ ہن کے کر سکیندا؟ گھر چھوڑنا تاں کوئی نوں۔ سانوں ہن کی آہنا ہیں؟ سانوں کیہڑی سزا دینا ہے؟ اے سارے تیرے اپنے کارنامے نو۔ موبائل لے لیا سو تے میں اختلافات کیتا، تینوں علیحدہ روکیا، اونوں علیحدہ روکیا، لیکن نہیں، توں تاں دھی دے نال ہی کھڑا ہو گیا۔ نہیں، میری دھی تے میں اونوں وعدہ کیتا ہویا تے فون لے کے دینا تے میں اللہ دے بندیا، چنگا کیتا، میری دھی ایہو جہی ہے کوئی نہ۔ ہاں، میں تینوں ادوں وی آکھیا بھئی اے توں فون نہیں لے دتا، اے ایویں سمے علاقے سارے نال ہوندا رابطہ کرا چھڈے۔ آ جا، آ جا۔ ہو گیا رابطہ۔ میں تاں آپ ڈکیا ہی موبائل توں۔ تے مہمان آئے بیٹھے ہیں۔ لو جی، عاشق نال آ گئی نے۔ احمد شیر، بولن توں پہلے سوچیندا۔ نکاح کر کے آیا ہے ہن۔ منہ سنبھال کے گل کر، میری الحمدللہ اے بہن ہے۔ ہر عورت دے نال ودھا ہویا مرد جیہڑا ہے نا، اوہدے نال غلط نہیں ہوندا۔ اچھا، یا اکو رشتہ دنیا چ نہیں۔ شاپنگ کراون لے کے گیا ہویا بہن نوں؟ شاپنگ کراون لے کے گیا ہویا۔ تیرے نال میرا گل کرن بندا ہی نہیں چاچا۔ رات بیٹھی آ تے پریشان بڑی آ۔ باقی گل دا تینوں پتہ ہے۔ زان جیہڑا ہو گیا نے، او تاں ہو گیا نے، او پیسہ پا لے کے چھوہر نس گیا نے۔ گھر وی نہ یا تیرے ڈر توں آمدی پئی۔ میں لے کے آندا۔ چھوہر کیہڑا نس گیا؟ او گواڈی انہاں دا جیہڑا حیدر آ، علی حیدر او۔ سبحان اللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ غلطیاں چاچا انساناں کول ہو جاندیاں تے معاف کرن والا سب توں وڈا ہوندا ہے۔ آکھیا سہی دو واری نا، او اعتقاد نال لگا کھلوتا ہوندا، کن نال اوندے فون لگا ہویا ہوندا۔ اوئے، اس فون رڑیاں کڈھیاں نے، اینوں آ بگے سر والے نوں میں روکدا رہیا۔ اس عورت نوں فون نہ لے کے دے، اس چھوہر نوں، عورت نوں فون نہ لے کے دے۔ لیکن نہیں منیا، اس لے کے دے چھڈیا۔ اج دی بہن نوں فون لے کے دیون، ایویں ہی نے پورے علاقے دے وچ ہوندا رابطہ کراون، برابر ہی نے۔ سمجھ آئی ہے نا؟ ابو کی بولے؟ انہاں دے گھر the matter ہے، میں تو انہاں نوں صرف اس توں لے کے آیا۔ چاچا خودکشی کر لوی آ یا کوئی ہور جیہڑا ہے غلط قدم اٹھاوے آ یا پریشان بیٹھی آ، تیرے ڈر توں گھر آمدی کائی نہیں پئی۔ میں آکھیا میری بہن ٹر، میں چاچے دی منت کرے۔ توں چنگا کیتا ہے، سائیاں دے لتر سائیاں دے سر چ مار چھڈے نی۔ اے تے سائیں بن جاسی، پر اسی تے سائیں میں تے حیران ہاں، توں ایڈا کیوں چیکدا کھڑا؟ میری منگیتر ہے، میری منگیتر، ہوون والی سوانی آ میری۔ او اچھا، تیرا وی غصہ مڑ بندا ہے۔ باقی چاچا، تہاڈے گھر دا مسئلہ ہے تے معاف کر چھڈی۔ ہاں، معاف کر چھڈی۔ پتہ کی ہے؟ او آ نا کوئی بادشاہ تے او اپنے پورے عملے نال نا دریا تے بیڑی تے بہہ گیا پتن تے۔ بیڑی وچ آمدا پیا، آمدا پیا، راہ وچ اک بیلی بولیا وچ پور دے بیٹھا۔ اس آکھیا، بادشاہ سلامت، سنیا تہاڈی دھی وگ گئی ہے۔ بادشاہ بڑا ہکے بکے ہویا، کوئی نہ آکھیو سو۔ گھر آیا تے او تلاوت کردی بیٹھی آ۔ اس بادشاہ سوچیا وی تے حیران ہی ہویا بھئی او بیڑی دا پور نہ ہن اکٹھا ہونا ہے، نہ رلنا ہے، تے نہ انہاں نوں میں دس سکنا بھئی میری دھی تاں ایتھے قرآن پاک پڑھدی بیٹھی آ۔ ہاں۔ ہن انج ہے، جیہڑا کم تے جیہڑا کارنامہ اس کر چھڈیا ہے نا، ہن اسی اس توں رہ نہ۔ توں میری انہاں دا لگدا کوئی نوں بندا پیا، بندا شریک پیا۔ توں لگدا بندا نا تاں پردہ پاویں ہا تے آکھیا چاچا چلو کوئی نہیں، اس آکھیا پیسے ہی گئے۔ میں ایویں کرنا، میں ایویں ڈمنا انہاں نوں، کیونکہ ایس بگے سر والے نوں اوسے روکدا رہیا بھئی اے فون، اے شہر ای، اے شہر ای، اے شہر اتنا پھیلنا ہے بھئی اس تیری دھی تیرے ہتھوں نکل جاونا۔ اج اوہو رابطہ تے اوہو موبائل تے اوہو استعمال ہویا۔ میں ویکھاں ایتھے او کاہدے نال لگا کھلوتا۔ روکیا ہن کیوں نہ آ؟ مینوں کی پتا کہ ایندے نال رابطیاں چ، اینوں میں روکیا، اینوں روکیا، انہاں میرے منہ تے ماری اے اگوں۔ تے میں وی روکن آئی آں، اچھا۔ تے مینوں آہندا لوکاں گلاں وی کرنیاں، توں جیڑھی سزا تساں آکھیا، اوہ سزا تینوں اے ہے بھئی اونوں توں معاف کر یا نہ کر، سانوں آ ویندا پیا معاف کر۔ اسی اے پورے جوش وچ نہیں لویندے فیصلے، گل سن۔ انج کر نا، توں لے لویں، سانوں اے رزق دی کائی نہیں ضرورت۔ اور بھائی۔ میں بہن سدیندا کھلا، جا۔ سدیندا کھلوتا ہے تمام۔ اور بھائی، سانوں کائی نہیں۔ فرزانہ، گل تے سن، جی کیوں گندا ملو تو ادھر بیڑا۔ میرے کول غلطی ہو گئی ابو، مینوں معاف کر چا۔ کی غلطی تے کی سچ ہے؟ جو توں میرے نال کر گئی ہے نا، میں تینوں پتر والا وی پیار دتا، دھیاں والا وی پیار دتا۔ دس میرے پیار وچ کمی کیڑی آئی ہے؟ میں تے اتھے ایڈا وڈا اعتبار کردم تے انھا اعتبار کردم، توں میرے نال کی کر کے وگ گئی؟ تے کم از کم میرا گلا گھٹ کے جانا، مینوں مار کے جانا، یا مینوں زہر دے کے جانا یا۔ ابو، میں پتہ ہے کہ میرے کول غلطی نہیں، بہوں وڈا گناہ ہو گیا۔ میں تہاڈی عزت دا خیال کوئی نہیں کیتا، تے تسی ہن مینوں معاف کر چھوڑو۔ میں بھل گئی ہاں، مینوں نہیں سمجھ لگی ابو جی، مینوں معاف کر دیوو۔ پیو تیرے نال کی لڑنا تے کی معاف کرنا۔ میں تاں اللہ تعالیٰ اگے ایہہ ارزوئی کرنا، میرے سوہنے اللہ، ہر دے دھیاں دے پردے سلامت رکھیں، ہر دے دھیاں دے پردے سلامت رکھیں، توں رحم کریں۔ او فون، او لے گیا فون وی؟ باقی میں بس ٹھیک ہے۔ رو رو کے ملک نوں آکھساں، اللہ دا ناں ہی نے، دھیاں بہناں نوں موبائل لے کے نہ دیویا، موبائل لے کے نہ دیویا۔ ابو جی۔